سمجھدیا جس قدر ہو سکے اپنے اوقات نو اللہ اور اس دے رسول دے نام کرنا چاہیے، اس واسطے کہ آخری عشرے میں آقا کریم علیہ السلام نے فرمایا کہ اولہ رحمت و اوسطہ مغفرت و آخرہ عتق من النار، فرمایا رمضان دے پہلے 10 دہاڑے اللہ دی رحمتاں دے دہاڑے، درمیانے 10 دن بخشش دے اور آخری 10 دن عتق من النار جہنم تو آزادی، مسلسل ٹکٹاں جاری ہو رہی ہیں، پروانے مل رہے ہیں کہ جہنم تو فلاں آزاد فلاں آزاد فلاں آزاد، اللہ کرے ساڈا بھی انہاں خوش نصیبہ چ نام آ جائے۔ اس واسطے آخری عشرے نو ضائع نہیں کرنا، انہوں جس قدر بھی ممکن ہو سکے اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دی یاد تلاوت قرآن کرنیاں، تسبیح و تحلیل، ذکر اذکار، درود و سلام، اللہ دے پاک گھر چ حاضری دے کے انسان نو وقت گزارنا چاہیے۔ اور پھر خوش نصیب نے جنہوں اللہ نے اعتکاف بیٹھن دی سعادت عطا فرمائی، اعتکاف والے دوستاں واسطے بالخصوص عرض کرنا اے وقت بڑا قیمتی ہے، انہوں آپس وچ گپاں وغیرہ مار کے موبائل تے گیماں کھیل کے ضائع نہیں کرنا۔ اعتکاف بندہ بیٹھتے ہی اس واسطے کہ سانو لیلۃ القدر نصیب ہو جائے، اس واسطے جو بھی طاق راتاں نے انہاں وچ ستا نہ جائے، ساری رات بیدار رہ کے اللہ اللہ کیتی ہے، اللہ دی یاد وچ منایا جائے وقت تے دن نو، اگر دن نو سوتا جائے تو زیادہ بہتر ہے، راتاں نو بیدار رہنا چاہیے، کیونکہ میرے آقا علیہ السلام نے فرمایا تحروا لیلۃ القدر فی الاشہر الاواخر فی رمضان، فرمایا کہ لیلۃ القدر نو رمضان دیاں طاق راتاں آخری عشرے دیاں طاق راتاں میرے آقا فرما دے نے اس نو تلاش کرو، تحروا تلاش کرو، ڈھونڈو، شاید کسی خوش نصیب دے مقدر چو رات آ جائے کہ ساری زندگی دے انشاءاللہ تعالی سارے کام بھی سنور جان گے، کرم نوازیاں تے رحمتاں دیاں بارشاں ہو جان گی۔ اس واسطے آخری عشرہ اعتکاف دے دیہاڑے نے، اور پھر اس آخری عشرے دے اندر 21ویں رمضان حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ آپ دی شہادت بابرکت دا دہاڑا بھی ہے، لیکن چونکہ وہ دن گزر گیا، بہرحال اسی آپ دا ذکر کر کے آپ دی بارگاہ آپ دے غلامہ چ نام لکھوانا چاہنے ہیں، کیونکہ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کسی عام ہستی دا نام نہیں، مولا علی او ہستی نے جنہاں 10 سال دی عمر چ میرے مصطفیٰ دا کرنا